دی کبار اتے محمد خالد دی کبار اتے رحمت دی برسات ہوئے سرکار مدینے والے دی ہر راتی کو ملاقات ہوئے سرکار مدینے والے دی سائیں خالد سائیں دی کبار اتے اے پاک نبی دا دیوانہ سنیاں دا ایک پروانہ اے پاک نبی دا دیوانہ سنیاں دا ایک پروانہ سرل مل کے اج منگو دعا ہر رات دی شب رات ہوئے تو سرل مل کے اج منگو دعا خالد سعید آج دیکھ دمان تیرے سکتی ساتھی آئے بیٹھے اللہ خالد سعید آج دیکھ دمان تیرے سکتی ساتھی آئے بیٹھے تیرے کلو ہم رشتے دار بھی ہیں رل وسدے حق ہم سائے بیٹھے تیرے سوتر ملیر تے پتر سبے جو بیٹھن درد ستائے بیٹھن اج تو جو کہنوی محفل وچ میں لگ دے لوگ پرائے بیٹھن وقت نظیر دعا دے تو سرل مل کے آمین آکھو ہن وقت نظیر دعا دے تو سرل مل کے آمین آکھو سن کلمہ پڑھے دے موت آویں صدق بار بنو جمعرات ہوئے شالا کلمہ آج بھی جمعرات ہاتھ چاچاؤ آج بھی جمعرات ہاتھ چاچاؤ شالا کلمہ پڑھے دے موت آوے شالا کلمہ پڑھے دے موت آوے صدق بار بنو جمعرات ہوئے صدق بار بنو جمعرات ہوئے اکاس دی منڈی دی اندر بال وکدا کھڑے مصطفیٰ ایکو ساؤنڈ اللہ تے کرنگ لاوے آمین آمین اعلان پیاتھی دے بردہ وکو نوکر وکو غلام وکو ایک بندہ بال کو خرید کرنا ہے پیسے تھوڑے دسن ڈاکوا دن سنویچن کہنی اٹھے نے 8 سال دا بال رودا کھڑے اللہ میں کو کھنن والا کو چنگا آوے اللہ صدقے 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 کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے پیو باکن نکھڑ پیاں کو کھنن والا تا چنگا آوے سبحان اللہ مولا کو چنگا سیٹ بھیج با اخلاق کوئی خاندانی کوئی چنگا بندہ بھیج جڑا میں کو گھنے میں کو مار کنے بچا لوگ گھندے بھی ہم تے نوکروں کو کٹیں دے بھی ہم سزائیں بھی دے دے ہم رات بھی کم کرویں دے ہم کئی چکی چلویں دے ہم کوئی دانے پیویں دے ہم اپنے غلام کنوں کم گھندے ہم اللہ میرا پیو یمنچ بیٹھے میری ماں روندی ودی ہو سے میرا پیو روندا ودا ہو سے میں کتاباں وچ پڑھے
ماں روندی روندی دید گھٹ گئی ہے، پیو روندا روندا پیو دی جوانی مک گئی ہے، بال بال وکدا پہ، توجہ بال وکدا پہ، جڑے ویلے گھنن والا ایک سونا جوان ہے، انہیں پوچھے یار تو کتوں دے رہن والا ہی؟ فرمایا میں مکہ المکرمہ دے رہن والا، تہاڈا نام کیا ہے؟ میرا نام حکیم ہے۔ منہ منگے پیسے گھنو، اے بال میں کھڑو، منہ منگے پیسے گھنو، اے بال میں کھڑو، لوگوں جنا جوان گھنتے ٹرے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اللہ رنگ لاوی ملک عبدالمجید بچے جیونی ایک باری ہاتھ تچاؤ چاللہ واسطے سبحان اللہ تا اونچی آواز نہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اے پکی گال کھڑا دا تواڈی محفل کو رنگ لگا پے تے لگا راسی، پر تساں توجہ دیو، میں سارے خطیباں دا نوکراں، میں کوئی وڈا عالم تے مفتی تے قاری نہیں، اے لوگ وڈے انہیں دی شان وڈی ہے، میں تو ادنا جیاں طالب العلماں، جے دل کو نہ من ونجے تا پردیسی نال سبحان اللہ اونچی آواز نال جشن حضور دا یار مناگن ترویسے، جشن حضور دا یار مناگن ترویسے، سر سجدے دینا لاکھن ترویسے، جشن حضور دا یار مناگن ترویسے، کر چارس کا حرام تو دوری، وے ہوئے جو مجبوری، جو مجبوری، رزق حلال کماتے کاغن ترویسے، رزق حلال کماتے کاغن ترویسے، رچتے تیجے پیوتے ماہے، پیو ماہیے نیب خدا ہے، نیب خدا ہے، سر پیو بادے قدمے پاکن ترویسے، من پنج تن گھنا او یاد بچارے، کھچا غیرتا دین دے بارے، دین دے بارے، گوشت نادا لنگر پکاگن ترویسے، استاد حق نواز سے توجہ دیسو، ملک عبدالمجید، ملک طارق، ملک عبدالغفار، جڑے مکے دے جوان نے 8 سال دے بال کو منڈی چو خرید کیتے، او کون ہا میں ان دا تارو پیا کروے نا، تسا اتنی سبحان اللہ کھائے، محمد خالد دی قبر تک تو دی آواز ونجے کیا آکو جڑے جوان نے او بال کو گھدے، او بی بی خدیجۃ الکبریٰ دا پھرا، سبحان اللہ، بی بی خدیجۃ الکبریٰ دا بھرا خرید کرتے، توجہ خرید کرتے مکہ المکرمہ پاک چین، دیکھ ان قسمت جاگ دی، مجاہد صحیح توجہ، دیکھ قسمت جاگ دی، آنکھوں مقدر سونا تھی دا، بھرا نے اپنی بہن میرے نبی دی گھر والی مومنہ دی ماں، حسنین دی نانی، زہرا دی اماں، رقیہ کلثوم تے زینب پاک دی اماں، آنکھوں سج مارے نے بی بی میں اقبال گھن آیا،
میں ایک نوکر گھنا اکاز دی منڈی اچ وکدا پیا روندا کھڑا میں کو مل گھنا میں تو کو پیش کرے نا ایک پتر بڑاؤ چا ایک نوکر بڑاؤ چا تو کو بردے دی لوڑے آکو بی بی خدیجۃ الکبریٰ جڑا جملہ دیتے ای بستی جیون اللہ دے رہن والے اللہ واسطے اچھا بلا ہے بی بی آدھے میرا ویرا تو میں کو پیا دے دی میں محمد کریم کو پہ دے دیا تو میں کو پیا دے دی میں محمد کریم کو پہ دے دیا بی بی تو دی مردی چے کو تو سجو پاس ایک سرکار دی او سینے وچ کر جرم دی بس وال چس دیکھی کر فیدہ غربا لوکیں دا لا آپ کو کس وال چس دیکھیاں او پنجتن دے آپ او نوکر ہیں اولاد کو نس وال چس دیکھی اکرام حضور دے زلفاں دے ول ول وچ پھس ول چس دے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ علماء حق اہل سنت خطیب پاکستان علامہ قاری عبدالغفار سعیدی صاحب میرا مان ودھاؤ چاہے ایک باری تو ہاتھ اچھا چاہو ہاتھ چاہو ہاتھ سارے چاہو تے اچھے چاہو اللہ تو کو رنگ لاوے حج میرا عنوان نبی دا صحرا ہے حج میرا عنوان نبی دا صحرا ہے مجاہد صحیح شاید صحیح جتنی بھی راہ ہے جب جیو حج میرا عنوان نبی دا صحرا ہے مولا دا قرآن نبی دا صحرا ہے آ گیا آ گیا آ گیا او دل ربا بی بی آمنہ دے گھر خوشیاں مناو کو منو مل گیا سرور بخشش دا سامان نبی دا صحرا ہے مولا دا قرآن نبی دا صحرا ہے آ گیا آ گیا آ گیا او دل ربا بی بی آمنہ دے گھر توجہ کرو حضور ہاں ٹھردہ پہ مصطفی صاحب پاکستان دا سونا نقیب توجہ دے سو دعا کرے سو محفل کو رنگ لگ سی رنگ لگ سی انشاءاللہ کیا میرے پاک نبی دی پاک گھر والی مومنہ دی ماں ہاتھ بات عرض کریں دی لج پالا ایک غلام میرے بھیرا مک دیتے میں تو کو پی دینیا ایک اپنا نوکر بڑھاؤ جا خادم کے پردہ پڑھو میرے تے تو نے